السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وقفا والصلاة والسلام علی من لا نبی بعد۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔
أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا باغ بہشت بوٹا تے ٹھنڈی جس دی چھاں در در دھکے پین انانو تے مر جائے جنہ دی ماں ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے جو کہ اللہ ہی داتا مشکل کشا حاجت روا بگڑیاں بنانے والا بیٹے اور بیٹیاں عطا کرنے والا عزت اور ذلت دا مالک ہوا اور شفا دا مالک اللہ رب العالمین ہے اس تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین نبی رحمت رحمت دعالم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے میرے قابل احترام بزرگوں نوجوان بھائیوں اور میری معززات اسلامی روحانی پیاری ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا نہایت فضل و کرم ہے اس مالک دی توفیق کے خاص نال اسی سارے اللہ دے گھر دی اندر جمع ہوئے ہیں میری دعا ہے کہ اللہ تعالیٰ ساڑھے سارے اندہ مل بیٹھنا سننا سنانا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور میں بڑا مشکور ہوں میرے بڑے ہی قابل احترام بھائی ڈاکٹر محمد عمران صاحب اور اسی طرح محمد سلیم صاحب اور اس مسجد خطیب فضیلت الشیخ محترم جناب حضرت مولانا قاری محمد بلال عابد صاحب حافظہ اللہ تعالی کہ جنہاں نے تہاڈے جے نیک لوگاں دی زیارت کرن دا مینوں موقع میسر فرمایا دعا ہے اللہ انہاں بھائیاں دی محبت نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے میرے بزرگوں نوجوان بھائیوں میں انشاءاللہ العظیم آج دے اس عظیم و شان خطبہ جمعۃ المبارک دے اندر جیرا موضوع لے کر آیا جیرا عنوان لے کر آیا کہ والدین عظیم نعمت ہے والدین ایک عظیم ہستی ہے اللہ ذوالجلال دی قسم ہے اس کائنات اندر بڑے بڑے تیرنل پیار کرن والے ہونگے بڑے بڑے تیرنل محبت کرن والے ہونگے اور کائنات دیو لوگوں جو پیار جو محبت تیرا باپ تیرنل کر سکتا ہے جو پیار تیری ماں تیرنل کر سکتی ہے پوری کائنات اندر ایسی ہستی موجود نہیں ہاں کائنات دیو لوگوں اے موجودہ انتخاب میں اس واسطے کیتا ہے کیونکہ رمضان المبارک دا اے بابرکت مہینہ ان قریب ہے آمد ہے رمضان المبارک دی اور جو ایسا نوجوان اپنے ماں باپ نو ناراض کرنے والا باپ نو ناراض کرنے والا
باپ دی نافرمانی کرنے والا، ماں دے نال اللہ اللہ برا سلوک کرنے والا، ماں باپ دا جو نافرمان بندہ ہے اللہ اس بندے دی نہ فرضی عبادت قبول کرے گا نہ نفلی عبادت قبول کرے گا۔ جناب ماں باپ دا نافرمان ہے تو اسی واسطے میں اے موضوع دا انتخاب اس واسطے کیتا ہے کہ جو میرا نوجوان بھائی اپنے ماں باپ دی نافرمانی کر رہا ہے، میں اس نوجوان بھائی تک پیغام پہنچاواں گا، جا جمعے تو بعد اپنے ماں باپ نو راضی کر لے، اللہ دی قسم دنیا تے اپنے ماں باپ نو راضی کریں گا، عرشہ والا رب تیرے تے راضی ہو جائے گا۔ اگر چاہنا ہے تیرا صدقہ خیرات قبول ہوئے، تیری نماز قبول ہوئے، تیرا حج عمرہ قبول ہوئے، تیرا روزہ اللہ دی بارگاہ دے اندر قبول ہوئے، تو میرے بھائی اپنے ماں باپ نو راضی کر، ماں باپ دے نال حسن سلوک کر، ماں باپ دی خدمت کر۔ اللہ اللہ اور ایسی عظیم ہستیاں نے جنہ ماں باپ ٹر گئے نے، انہاں تو جا کے پوچھو اللہ دی قسم ماں باپ دی قدر منزلت کیا ہے۔ میں بڑے بڑے جوان دیکھے نے جرے ماں باپ دے نال برا سلوک کرنے والے، ماں باپ نو دکھ پہنچانے والے، ماں باپ نو پریشان کرنے والے۔ جاؤ لوگو میرا پیغام اس میرے نوجوان بھائی تک پہنچاؤ، میرا پیغام اس میری ماں بہن تک پہنچاؤ جرے اپنے ماں باپ دی نافرمانی کر رہے نے، اپنے ماں باپ دے سامنے اچھا بول بولنے والے۔ اللہ اللہ، یہ تیری کینچی دا ایک واقعہ ہے، ایک باپ دا بیٹا گم ہو گیا اور او باپ رشکے تھے سپیکر لگا کر گلی اندر جا کر اعلان کرے، بازار اندر جا کے اپنے بیٹے دی گمشدگی دا اعلان کرے۔ کہے نہ دیو لوگو، یہ باپ دا پیار ہے، باپ دی محبت ہے، باپ نے کھانا پینا چھڑ دیتا، اپنا آرام چھڑ دیتا بیٹے دی جدائی اندر، اور رو رو کے دعا کر رہا ہے۔ کہے نہ دیا ربا میرا بیٹا مل جائے، اللہ میرا بیٹا مل جائے۔ ہے باپ دی شفقت، باپ دا پیار، اس واسطے نانا باپ دا دل نہ دکھایا کر۔ ایسیاں عظیم ہستیاں نے جنہ دا تذکرہ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک اندر فرمایا۔ سبحان اللہ، جتے اللہ نے اپنی عبادت دا تذکرہ فرمایا، جتے اللہ ذوالجلال والاکرام نے اپنی وحدانیت دا تذکرہ فرمایا، اللہ جتے اللہ نے اپنی ذات دا تعارف کرایا، بالکل نال ہی اللہ نے ماں باپ دا تذکرہ فرمایا۔ سبحان اللہ سبحان اللہ۔ آؤ ذرا اللہ ذوالجلال والاکرام دے قرآن تے مکمل توجہ کر دے جانا، غور کر دے جانا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے تا حیات اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ ذوالجلال والاکرام نے فرمایا اے جبرائیل، فرمایا جا دنیا تے میرے پیغمبر دے سینہ پاک تے قرآن نازل فرما دیجئے۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن بولیا، فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ اللہ میں قربان جاواں، اللہ ذوالجلال والاکرام نے فرمایا کائنات دیو لوگو تہاڈے رب نے اس گل دا فیصلہ کر چھڈیا، اللہ تعالی نے ایک قانون نازل کر دیتا، اللہ نے اے حکم نازل کر دیتا ہے۔ اللہ اللہ کیڑا حکم لاہوریا توجہ کرینا، کیڑا حکم اللہ نے جاری کیتا۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا اللہ
الا ایاہو، اس کائنات اگر عبادت کیتی جائے گی کل عرش والے رب دی کیتی جائے گی، مشکل کشا منیا جائے گا اللہ دی ذات نو منیا جائے گا، حاجت روا منیا جائے گا اللہ نو منیا جائے گا، نظر و نیاز دیتی جائے گی اللہ دے سامنے دیتی جائے گی۔ اللہ نے ایک قانون بنا دیتا، اللہ نے ایک حکم جاری کر دیتا، کائنات دیو لوگو اس کائنات سجدہ کیتا جائے گا اللہ دے سامنے، رکوع کیتا جائے گا اللہ دے سامنے۔ اللہ اللہ میں قربان جاواں، اللہ کون رب سونیا، پھر کیوں نہ شروع اندر پیار تے محبت دا اظہار کر جاواں۔ اللہ اللہ اس سارے جگ دا داتا، اللہ اے سارے جگ دا داتا کون ہے؟ اللہ ہے۔ اللہ اللہ اپنا حصہ ڈال جاؤ، ایک توحید والا جملہ اللہ اللہ بول کے اللہ دی بارگاہ دی اندر ایک گواہی پیش کر دیو، اللہ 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 کل اللہ دی عدالت اندر اسی ایک کہن جوگے ہوئیے عرش والے ربا، اللہ جامعہ مسجد اللہ سی فلاں مسجد دے اندر اللہ تیری توحید دا اعلان کر دے جی سبحان اللہ۔ اللہ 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 میں قربان جاواں او سارے جگ دا داتا اللہ، اے پڑھ لو مل کے، سارے جگ دا داتا اللہ، اے اندہ ڈیرا عرش معلا آئے تا جنہ پھاڑ لیا اس دا اے پلا اے او تے لنگ گے پار کنارے نے سبحان اللہ سبحان اللہ، ارے قدرت دے عجب نظارے نے۔ اللہ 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 نے ایک قانون بنا دیتا، اس کائنات پہ اگر عبادت کیتی جائے گی اللہ دی کیتی جائے گی، مشکل کشا حاجت روا منیا جائے گا اللہ دی ذات نو منیا جائے گا۔ اللہ اللہ اگلے مقام پہ اللہ نے والدین دے نال حسن سلوک کرن دا حکم بھی دیتا ہے، جتے اللہ نے اے حکم فرمایا میں اللہ دی عبادت کرنے، اللہ نے اپنے حکم دے نال ہی اے بھی حکم فرمایا کائنات دیو لوگو اپنے بڑھڑے ماں باپ دے نال حسن سلوک کریا کر، اپنے باپے نال بھی پیار کریا کر، اپنی بڑھی اماں دے نال بھی پیار کریا کر۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ اللہ اللہ او جوانا بابیا گل ذرا رب دے قرآن دی سن لے، اللہ فرماندے نے اپنی ماں باپ دے نال حسن سلوک کرنا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ اللہ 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 ذوالجلال والاکرام نے کائنات دے لوگوں کیسیاں عظیم ہستیاں نے، اللہ فرماندے نے انہاں دے سامنے اف تک دا جملہ بھی نہیں کہنا۔ اللہ اللہ اپنی زبان چو کوئی ایسا بول نہیں بولنا جس جملے دی وجہ تو تیرا بابا تیرے تے ناراض ہو جائے، ایسا بول نہیں بولنا جس بولن دی وجہ تو تیری امی تیرے تے ناراض ہو جائے۔ اللہ اللہ اور اپنے کندیاں نو اپنے ماں باپ واسطے نچھاور کر دے۔ اللہ اللہ باپ دیاں بھی خدمتاں کریا کر، اپنی ماں دیاں بھی خدمتاں کریا کر، سونیا انج کر کے اللہ دی بارگاہ دے اندر ہاتھ بن کے دعا کریا کر۔ اللہ اللہ اور اپنی زبان جو آکھیا کر وَقُرْ رَبِّ
रब्बि रहमहुमा कमा रब्बयानी सगीरा। अल्लाह जुल जलाले वल इकराम ने फरमाया, ओ मेरे बंदे इन्ना मां बाप वास्ते दुआ करया कर। अल्लाह बचपन अंदर जिवें मेरे मां बाप ने मेरे ते शफकत कीती है, अल्लाह मैनू बड़े प्यारे अंदाज नाल पालिया सांभिया। अर्श वाले रब्बा इन्हां ते इसी तरह रहम फरमा। अल्लाह तू भी इन्हां ते शफकत फरमा। सुभान अल्लाह। इंज करके दुआवां करया कर, दुआवां करया कर मां बाप दे हक अंदर। अल्लाह दे कुरान दा दूसरा मुकाम है सोनिया अजमत मां बाप दी आ गई। तवज्जो करना, तवज्जो तू करे सोनिया कुरान दिया बहारा मैं लगा दिया। तवज्जो तू करना मां बाप दी अजमत नू मैं बयान कर देवा। अल्लाह दे कुरान दा दूसरा मुकाम है, अल्लाह फरमाते ने वाबुदुल्लाह वला तुशरिकू बिही शैअन व बिल वालिदैनि इहसाना। अल्लाह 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 मैं कुर्बान जावा। अल्लाह जुल जलाले वल इकराम ने फरमाया, कायनात दियो लोगो वाबुदुल्लाह। इस मुकाम पे भी अल्लाह जुल जलाल ने अपनी ज़ात दा तारफ कराया। अल्लाह फरमाते ने वाबुदुल्लाह, ओ कायनात दियो लोगो मैं अल्लाह दी इबादत करनी। इबादत किंदी करनी? अल्लाह दी करनी। सजदा अल्लाह दे सामने। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। वाबुदुल्लाह, अल्लाह फरमाते ने मैं अल्लाह दी इबादत करो और मैं अल्लाह दी जात नाल किसे नू शरीक नहीं बनाना, अल्लाह दी जात नाल शिरक नहीं करना। और अगले मुकाम ते अल्लाह ने कमाल दर्जे दी गल फरमाई। अल्लाह फरमाते ने ओ मेरे बंदे मेरे बंदे मेरे बंदे अपने मां बाप दे नाल हुस्ने सलूक करना है। ए अल्लाह हुक्म दे रहा, अपने मां बाप दे नाल हुस्ने सलूक करना है। अपने मां बाप दियां खिदमतां करनियां, नेकी करनी है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। अल्लाह दे कुरान दा तीसरा मुकाम है, अल्लाह जुल जलाले वल इकराम ने फरमाया, कुल ताअलू अतलू मा हर्रम रब्बुकुम अलैकुम अल्लाह तुशरिकू बिही शैअन व बिल वालिदैनि इहसाना। अल्लाह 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 जुल जलाले वल इकराम ने फरमाया, ए मेरे पैगंबर जी अपनी ज़बान नबूवत चो ऐलान फरमा दीजिए। अल्लाह अल्लाह के अल्लाह ने जेड़ियां चीज़ां मेरे तेरे ते हराम कीतियां ने, उन्हां चीज़ां चो ए भी चीज़ां ने। अल्लाह फरमाते ने मेरी जात नाल शिरक नहीं करना, मैं अल्लाह दे नाल किसे नू शरीक नहीं बनाना, अल्लाह दी जात अंदर किसे और नू नहीं शरीक बनाना। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा सोने मेरा अकीदा मेरी जमात दा अकीदा एवे। अल्लाह अल्लाह हमारा दाता इला और क्या चाहिए। सुभान अल्लाह। अल्लाह अल्लाह सोने मेरा अकीदा मेरी जमात दा अकीदा एवे। अल्लाह दी कसम है गर्दन कट्टी जा सकती है, लेकिन अल्लाह तो इलावा किसी और दे सामने सजदा करना नहीं करना। अल्लाह अल्लाह हमारा दाता इला और क्या चाहिए, हमारा दाता इला और क्या चाहिए, रहनुमा मुस्तफा और क्या चाहिए। अल्लाह अल्लाह कौन रहनुमा के जिनके कहने से बाबे बेहिश्शत खुले, जिनके कहने से बाबे बेहिश्शत खुले, हमको उनके सिवा और क्या चाहिए।
اللہ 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 ذوالجلال والاکرام نے فرمایا اللہ اے بھی تہاڈے تے حرام ہے کہ اللہ تو علاوہ کسے اور دی عبادت نہیں کرنی اللہ اللہ وبالوالدین احسانا اللہ ذوالجلال والاکرام نے فرمایا کائنات دیو لوگو اپنے ماں باپ دے نال برا سلوک نہیں کرنا ماں باپ دی نافرمانی نہیں کرنی اللہ اللہ میں قربان جاواں قرآن دا چوتھا مقام آ گیا اللہ ذوالجلال والاکرام فرماتے ہیں وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا او جوانا میں اللہ دا واسطہ دے کے کہاں گا ذرا مکمل توجہ میرے ول کرنا میں قرآن دے وچوں ماں باپ دی عظمت شان بیان کر رہا اللہ فرماتے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ اللہ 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 فرما رہے نے او میرے بندے میں اللہ تہانوں وصیت کردہ پیا میں اللہ تہانوں نصیحت کردہ پیا کوئی بندہ اپنے ماں باپ دی نافرمانی نہ کرے اپنے باپ دا دل نہ دکھائے اپنی ماں دا دل نہ دکھائے سونیا انج کر کے بابے دیاں خدمتاں کریا کر اللہ دی قسمیں منیا تے نال بڑے بڑے پیار کرنے والے ہون گے بڑیاں بڑیاں ہستیاں تے نال شفقت کرنے والیاں ہون گیا لیکن میں نو قسم پیدا کرنے والے پروردگار دی جو پیار تے نال تیرا باپ کر سکتا ہے کوئی اور ہستی کائنات اندر موجود کوئی نہیں اللہ اللہ سونیا انج غور تے کریا کرنا تیرا بابا سارا سارا دن مزدوریاں کر کے آئے اپنے سر تے بٹل اٹھا کے مزدوری کرے اللہ دی قسمیں تیری خاطر کہ میرا بیٹا ڈاکٹر بن جائے میرا بیٹا سبحان اللہ کوئی بڑے عہدے والا بن جائے میرا بیٹا تعلیم حاصل کر لیا تیری خاطر تیرا بابا دن رات محنتاں کرنے والا اللہ اللہ میں قربان جاواں انج کر کے جدو تیرا باپ گھر تشریف لے کے آئے انج کر کے اپنے باپ دیاں پیراں نو دبایا کر اپنے باپ دا سر دبایا کر اللہ دی قسم عرش والا رب تیرے تے راضی ہو جائے گا اگر چاہنا ہے اللہ تے نال پیار کرے اگر چاہنا ہے کائنات دا رب تے نال محبتاں کرے اگر چاہنا ہے تیری زندگی اندر برکت آ جائے اگر چاہنا ہے تیرے کاروبار اندر مال جان اندر برکت آ جائے تے سونیا باپ نال پیار کریا کر باپ دے نال محبت کریا کر اللہ اللہ میں قربان جاواں او دنیا پھر لے باپ دی شفقت وکھری وکھرے جگ تو لاڈ محبت وکھری سبحان اللہ اے باپ دا پیار ہے اللہ اللہ میں قربان جاواں سونیا میرا تیرا باپ میرے تیرے واسطے کی کچھ نہیں کردا دن رات مزدوریاں کرے اللہ دی قسم سر تے بٹھل اٹھائے میری تیری خاطر اگر تو بیمار ہو جائے تیرا باپ تینوں فوراً ہاسپٹل اندر لے جائے سبحان اللہ اے باپ دی شفقت ہے اے باپ دا پیار ہے اے باپ دی محبت ہے اللہ اللہ میں قربان جاواں اس کائنات اندر بڑے بدبخت جوان دیکھے نے جرے باپ نو تکے مار کے کرو کر دیندے نے باپ دے کے اچھا بولن والیا سن لے نہ اللہ تیری فرضی عبادت قبول کرے گا نہ تیری نفلی عبادت قبول کرے گا اللہ اللہ میں قربان جاواں اللہ اللہ دنیا پھر لے باپ دی شفقت وکھری وکھرے جگ تو لاڈ محبت وکھری باپ دی اللہ شیری شیر بنا دیندی باپ دی اللہ شیری شیر بنا دیندی کنڈ تے
مار تھپ کی دلیر بنا دیندی وکھرے جگ تو لاڈ محبت وکھری دنیا پھر لے باپ دی شفقت وکھری اور ویر ویران دے دشمن نے ہوندے تے ویر ویران دیاں اے باواں باپ سران دے اوے تاج ویرا تے ماواں ٹھنڈیاں چھاواں باپ مرے تے سار ننگا ہووے باپ مرے تے سار ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی وکھرے جگ تو لاڈ محبت وکھری دنیا پھر لے باپ دی شفقت وکھری اللہ اللہ میں قربان جاواں ایسی باپ دا مقام باپ دی عظمت اور شان اور اگلے مقام تے اللہ نے اسپیشل ماں دے دکھ دا تذکرہ کیتا اللہ اللہ ماں دی ممتا دا اللہ نے تذکرہ فرمایا ماں دے دکھاں تکلیفاں دا تذکرہ اور لوگوں عرش والا رب کرے سبحان اللہ کیسے عظیم ہستیاں نے اللہ اللہ غور کرتے جانا توجہ کرتے جانا اللہ نے اگلے مقام تے ماں دی ممتا دا تذکرہ فرمایا غور کرتے جانا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ ذوالجلال والاکرام نے فرمایا حملتہ امہ وہنن علی وہن اللہ ذوالجلال والاکرام نے ماں دی ممتا دا تذکرہ فرمایا اللہ فرماتے نے او جوانا او میرے بندے تینو او ویلا کا تو پل گیا ہے تینو ماں دا دکھ کیوں پل گیا ہے تینو ماں دیا ممتا کیوں پل گیاں نے تینو ماں دا درد کیوں پل گیا ہے اللہ اللہ جدو تو ماں دے بدن اندر اللہ دی قسم تیری ماں نے کتنیا حفاظتہ نال تیرا خیال رکھیا ہے ادھر کوئی چیزاں ایسیاں نے جنہاں نو کھان واسطے ماں دا بڑا دل کر دائے لیکن سونیا تیری خاطر ماں چیزاں بھی چھڑ دین دی ہے اچھی نیویں جگہ تو اتر لگیاں تیری ماں تیرا خیال رکھ دیئے اللہ دی قسم کائنات دیو لوگو جاؤ میرا پیغام اس جوان تک پہنچاؤ جیرا جوان اپنی ماں نو ناراض کرنے والا اپنی ماں دنال برا سلوک کرنے والا اللہ اللہ میں قربان جاواں میں تے ایسیاں بھی کائنات اندر ماں دیکھیاں نے ادھر پدیش دا موقع نا اللہ اللہ پدیش ان قریب ہے تے ماں اپنے خامد دے اگے ہاتھ بن کے بے جان دی اے میرے سر دے تاج میرے خامد دیکھو نا پدیش دا موقع ان قریب ہے اللہ اللہ پتہ کوئی نہیں زندگی وفا کرے کہ نہ کرے پتہ نہیں میں زندہ رہنا ہے کہ نہیں رہنا انج کر کے خامد دے اگے ہاتھ بن کے بے جان دے تینو اللہ دا واسطہ اگر میرے تو کوئی غلطی ہوگی اللہ دی رضا دی خاطر میں نو معاف کر دیا اللہ اللہ ادھر بچہ دنیا تے آیا اللہ دی قسم ماں دنیا چھڑ کے چلی گئی اللہ اللہ تیری کرنچی دے اندر ایک واقعہ 14 سال تو بعد اللہ نے ایک ماں نو اولاد عطا کی تھی 14 سال گزرن تو بعد اللہ دی قسم ادھر بچہ دنیا تے آیا تے ماں دنیا تو چلے گئی اللہ دے نال ملاقات ہو گئی اللہ اللہ میں قربان جاواں اور کائنات دے لوگوں میں ایسیاں بھی ماں دیکھیاں نے ادھر بچہ دنیا تے آئے ماں دکھ
دکھاں تے تکلیفاں دے نال اپنے بچے نو جنم دے وے بچہ دنیا تے آئے تے اللہ نو پیارا ہو جائے نانا جوانا میں اللہ دا واسطہ دے کے کمانگا ہاتھ بن کے کمانگا اے ماں دا دل نہ دکھایا کر باپ نو پریشان نہ کریا کر امی نو پریشان نہ کریا کر اللہ اللہ میں قربان جاواں حملت ہو امو واہنن اللہ وان اللہ فرماتے نے او جوانا تینو ماں دے دکھ دا کیا تو علم نہیں تو ماں دا اللہ اللہ ماں دے دکھاں تکلیفاں نو کیوں بھول گیا ہے انج کر کے ماں دیاں خدمتاں کریا کر اپنی امی دے کولو دعا لیا کر اللہ اللہ میں قربان جاواں بڑیاں عظیم ہستیاں نے او انیاں گوڑیاں چھاواں جگ پہ اللہ بدیاں نہیں انیاں گوڑیاں چھاواں جگ تے لبدیاں نہیں ٹور جان ایک وار تے ماواں لبدیاں نہیں ٹور جان ایک وار تے ماواں لبدیاں نہیں ماں وانگو کنا درد ونڈونا انہیں کھٹ کے دروازات کنے آنا انہیں رولا پایا نماواں لبدیاں نہیں ٹور جان ایک وار تے ماواں لبدیاں نہیں منہ وچوں مندہ بول جو نکلے ٹوک دیاں چنگی مندی تھا تو ماواں روک دیاں مفت چیٹیاں مفت چیٹیاں نیک سلاواں لبدیاں نہیں مفت چیٹیاں نیک سلاواں لبدیاں نہیں ٹور جان ایک وار تے ماواں لبدیاں نہیں ماتا لوگو انت وچھوڑا سینائی آپ ہی ڈگنا تے آپ ہی اٹھنا پہنائے میرا پت بسم اللہ دیا صداواں میرا پت بسم اللہ دیا صداواں پھر لبدیاں نہیں ٹور جان ایک وار تے ماواں لبدیاں نہیں اے ماں ایک ایسی عظیم ہستی ہے جدو ٹر جائے گی پھر تینو ماں دی ممتا دا خیال آئے گا اس واسطے سونیا آ اپنے ماں باپ نو راضی کر لے اللہ دی قسم انہاں نال بہاراں نے انہاں دے نال رونقاں نے اس واسطے نانا اے اللہ دے قرآن چو ماں باپ دی عظمت اور شان آؤ میرے پیغمبر علیہ السلام نے ماں باپ نو کتنا اچھا مقام دیتا ہے کائنات دیو لوگو کتنا اچھا درجہ میرے پیغمبر نے والدین عطا کیتا ہے اور ذرا توجہ کر دے جانا غور کر دے جانا امام کائنات جناب محمد چھل چھل آنی چاہی دی میرے پیغمبر دے درود حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے پیغمبر تشریف فرمانے ایک آن والا میرے پیغمبر دا صحابی رسول آیا آکے کہنے لگیا سونیا ایج العملو احب الاللہ کہ کائنات رب نو کیڑا عمل زیادہ پسند ہے اللہ نو کیڑا عمل زیادہ محبوب ہے توجہ کری نا اللہ اللہ میں قربان جاواں اے صحابی
صحابی رسول سوال کردا سونے کائنات دے رب نو کیڑا عمل زیادہ پیارا لگدا ہے؟ اللہ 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 دے پیغمبر فرماندے نے الصلاۃ علی وقتہا۔ او کائنات دے لوگو اے عمل اللہ نو بڑا پیارا لگدا ہے جڑا بندہ اول وقت نماز پڑھنے والا بندہ، اللہ اللہ نماز نو اول ٹائم تے پڑھنے والا بندہ، اے عمل کائنات دے رب نو بڑا پیارا ہے۔ اج میرا تیرا حال کی بن چکیا؟ اول ٹائم تے دور دی گل ہے، اسی لیٹ بھی نماز دے قریب نہیں آندے۔ نانا سونیا بے نماز اگر گل آگی نماز دی پھر کیوں نہ کہہ جاواں؟ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا 16واں پارہ سورۃ دا نام سورۃ طٰہٰ، اللہ ذوالجلال والاکرام نے فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا کائنات دیو لوگو جس بندے نے میں رب دا ذکر چھڑ دیتا، نماز نو چھڑ دیتا، نماز نو ضائع کیتا، نماز نو برباد کرنے والا بندہ، اللہ فرماندے نے فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، میں اللہ اس بندے دی زندگی نو تنگ بنا کے رکھ دیاں گا۔ سونیا منیا میری بات غلط ہو سکتی ہے، ڈاکٹر عمران صاحب دی بات غلط ہو سکتی ہے، علامہ مفتی دی بات غلط ہو سکتی ہے، لیکن مینوں قسم ہے پیدا کرن والے پروردگار دی میرے اللہ دی بات غلط ہو سکتی نہیں ہو سکتی، نہ اللہ دی بات غلط ہو سکتی نہ میرے پیغمبر دی بات غلط ہو سکتی۔ سونیا اگر حوالہ غلط ہوئے اللہ دی قسم میں تیرا مجرم ہاں، آ کے مینوں پکڑ، لیکن حوالہ صحیح ہوئے پھر تو عمل نہ کرے سونیا تو اللہ دا مجرم۔ اللہ فرما رہے نے میں بے نماز بندے دی زندگی نو تنگ بنا کے رکھ دیاں گا۔ اللہ اللہ یہ فرمایا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ بابا جی آج تو 5 نمازاں تے مسجد اندر آ کے پڑھنا ہے، لیکن تیرے 5 بیٹے جرے مسجد قریب نہیں آندے۔ ہاں ہاں سن پھر اللہ دا اعلان فرمایا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ فرمایا قیامت دے نزدیک جدو لوگ قبروں چو اٹھائے جان گے، بے نماز بندہ قبر چو اٹھایا جائے گا، اکھاں تو انیا کر کے اٹھایا جائے گا۔ اللہ اللہ آج تیرے سامنے تیرے بیٹے نو کوئی تھوڑا جا دکھ پہنچے تکلیف پہنچے، اللہ دی قسم تیرے تو برداشت نہیں ہوندا، تو جنرل ہاسپٹل اندر لے جائے، جناح ہاسپٹل اندر لے جائے، بابا جی ادو کیا بنے گا جدو تیریاں اکھاں دے سامنے تیرے جوان بیٹیاں نو اکھاں تو نبینا کر کے اٹھایا جائے گا۔ اللہ اللہ اس واسطے آؤ اللہ دے در تے آ جاؤ، نمازی بن جا۔ سونیا زندگی دا نہیں پتا کس وقت کس ویلے موت دا پیغام آ جائے، اور اپنے کناں دے نال اعلان بھی سننا ہے، اپنے اکھاں دے نال میت دیکھنا ہے۔ اللہ اللہ کے فلاں جوان دا اج ایکسیڈنٹ ہویا دنیا تو رخصت ہو گیا، اپنی کناں دے نال اکھاں دے نال اے منظر دیکھ رہے ہو، اس کے باوجود بلکہ گھر دے گھر بے نماز، گھر دے گھر بے نماز۔ اللہ دے پیغمبر نے فرمایا جس چھت دے تھلے جس گھر دے اندر بے نماز ہوئے گا اس گھر دے اندر کدے بھی رحمت دا فرشتہ نہیں آئے گا۔ اللہ اللہ آؤ توجہ کر دے جانا، پھر کدے موضوع ملیا وقت ملیا انشاءاللہ العظیم اس موضوع تے گفتگو کریں گے۔ میرا جرا موضوع ہے والدین عظیم نعمت ہے۔ اللہ اللہ غور کرتے جانا، توجہ کرتے جانا۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے پیغمبر علیہ السلام دے کول صحابی رسول آیا، آکے کہہ لگے سونیا اللہ نو سب تو زیادہ کیڑا عمل پسند ہے؟ اللہ دے پیغمبر فرماندے نے الصلاۃ علی وقتہا، اللہ اللہ نماز نو اول وقت پڑھنا، نماز نو اول ٹائم تے ادا کرنا، اے عمل کائنات دے رب نو بڑا پیارا ہے۔ دوسرا عمل کیڑا پھر سوال کردہ سونیا اس تو بعد عمل کیڑا اللہ نو زیادہ پسند ہے؟ اللہ دے پیغمبر نے فرمایا بر
برُ الوالدین اللہ اللہ اپنے ماں باپ دے نال حسن سلوک کرنا اپنے ماں باپ دے نال نیکی کرنا ماں باپ دیاں خدمتاں کرنا اے عمل کائنات دے رب نو بڑا پیارا ہے اے بندہ بھی اللہ نو بڑا پیارا لگدا ہے اللہ اللہ پھر سوال کردہ سونیا اس تو بعد کیڑا عمل اللہ نو زیادہ پسند ہے اللہ دے پیغمبر نے فرمایا الجہاد فی سبیل اللہ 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 دے رستے اندر جہاد کرنا اللہ دے رستے اندر کافرہ دے نال قتال کرنا اے عمل کائنات دے رب نو بڑا پیارا ہے اللہ اللہ سونیا پتہ اے چلا ماں باپ دے نال حسن سلوک کرنے والا عمل اللہ نو بڑا پیارا لگدا ہے اے عمل اللہ نو بڑا محبوب ترین عمل جڑا بندہ والدین دے نال حسن سلوک کرے گا باپ دیاں خدمتاں کرے ماں دیاں خدمتاں کرے اللہ اللہ دوسری حدیث تے توجہ کرنا اللہ دے پیغمبر تشریف فرمانے ایک آن والا صحابی آیا آکے کہنے لگا سونیا میں سب تو زیادہ کن دے نال حسن سلوک کرا اللہ دے پیغمبر فرماندے نے امو کا اپنی ماں دے نال زیادہ حسن سلوک کر تیرے تے زیادہ حقے وے تو اپنی ماں دے نال حسن سلوک کر پھر سوال کردہ ہے اللہ دے پیغمبر فرماندے نے اپنی ماں دے نال پھر سوال کردہ ہے اللہ دے پیغمبر فرماندے نے اپنی ماں دے نال زیادہ حسن سلوک کریا کر پھر سوال کردہ سونیا اس تو بعد اللہ دے پیغمبر فرماندے نے اپنے باپ دے نال بھی حسن سلوک کریا کر اللہ دے پیغمبر نے 3 درجے اللہ اللہ ماں نو عطا کیتے نے 1 درجہ باپ نو عطا کیتا ہے اس واسطے سونیا ماں باپ دے نال حسن سلوک کریا کر اللہ اللہ اگلی حدیث تے توجہ کرنا اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے 3 بندے ایسے نے اللہ اللہ نہ اللہ انہ دی فرضی عبادت قبول کر دے لے نہ انہ دی نفلی عبادت قبول کر دے لے 3 بندے ایسے اللہ نہ نفلی عبادت قبول کرے گا نہ فرضی عبادت قبول کرے گا سب تو پہلا او بندہ اللہ دے پیغمبر نے فرمایا آقن والدین دا نافرمان بندہ جتنی مرضی عبادتاں کر لے اللہ ماں باپ دے نافرمان بندے دی کوئی بھی عبادت قبول نہیں کریں گے اللہ دے پیغمبر نے فرمایا آقل والدین دا نافرمان دوسرا او بندہ فرمایا منان اللہ اللہ میں قربان جاواں احسان جتلانے والا اللہ اللہ اس بندے نو بھی اس بندے دے بھی اللہ کوئی عبادت اپنی بارگاہ دے اندر قبول نہیں فرمائے گا تیسرا او بندہ اللہ دے پیغمبر نے فرمایا تقدیر نو جھٹلانے والا یہ 3 ایسے بندے نے جنہ دی اللہ نہ نفلی عبادت قبول کرے گا نہ فرضی عبادت قبول کرے گا اللہ اللہ میں قربان جب آؤ جاؤ توجہ کر دے جانا آخری باتاں ماں باپ دا مقام ماں باپ دی عظمت اور شان کتنی ہے غور کر دے جانا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے پیغمبر نے فرمایا ہما جنتک و نارک اللہ دے پیغمبر نے فرمایا کائنات دیو لوگو تہاڈے ماں باپ تہاڈے واسطے جنت بھی نے اور جہنم بھی نے اگر ماں باپ دی خدمت کریں گا اللہ تینو جنت عطا کرے گا جنت دا داخلہ عطا کرے گا اگر ماں باپ دی نافرمانی کریں گا کائنات دا رب اللہ اللہ تہانو جہنم دا بالن بنا دے گا اس واسطے سونیا اگر ماں باپ زندہ نے انہاں دی خدمت کر جا انہاں دے نال حسن سلوک کر لے اللہ اللہ سونیا جاندیاں جاندیاں پیار تے محبت دا پیغام دے جاواں اوے نا تھوپرنی نا چھا بندیا نا پیور نا ماں بندیا
ایک وقت آئے گا نہ دھوپ رہے گی نہ چھاں رہے گی، نہ پیو رہے گا نہ مارے گی، نہ پیسہ رہے گا نہ دولت رہے گی، نہ تو رہے گا نہ میں رہوں گا۔ ایک وقت ان قریب آنے والا ہے، اس واسطے انہا دولتاں دی خاطر، اس مال دی خاطر ماں باپ دے نال برا سلوک نہ کریا کر۔ اب تیرے کل دولت آ جائے تو ماں باپ تکے مار کے کرو کر دے نانا، کہندہ ہے میرے تو انہا دی دوائی دا خرچہ ہی پورا نہیں ہوندہ نانا۔ وہ سونے کدے اپنے بچپن پہ غور کریا کر، ماں باپ نے کتنیاں مشکلان دے نال اللہ دی قسمیں تینوں اللہ سامبیا پالیا، کتنے دکھاں دے نال تیرا باپ تیری ماں اللہ تیریاں حفاظتہ کر دی، آئی تینوں فقط کیوں بول گیا ہے؟ اللہ میں قربان جاواں، اوہ نا تھوپرنی نا چھاں بندیا، نا پیورنا نا ماں بندیا، ہر شین آخر مٹ جانا، ہر شین آخر مٹ جانا، ایک رہنا رب دا نا بندیا، نا تھوپرنی نا چھاں بندیا۔ اج مٹی پیران تھلے وے، توجہ، اج مٹی پیران تھلے وے، کل مٹی ہیٹھاں تو ہونا، اج مٹی پیران تھلے وے، کل مٹی ہیٹھاں تو ہونا، جد پتا ہے سب نے ٹور جانا، جد پتا ہے سب نے ٹور جانا، پھر کا دے لئی اے رونا دھونا، اڈیک دیاں قبراں بندیا، اڈیک دیاں قبراں بندیا، ہر شین آخر مٹ جانا، ایک رہنا رب دا بول گئے لگتا، ایک رہنا رب دا نا بندیا، نا تھوپرنی نا چھاں بندیا، نا پیورنا نا ماں بندیا، او جیڑے پھل صبح سویرے کھل دے، او سب شام نو مرجا جان دے، اے دعوے وعدے سب بندیا، اے دعوے وعدے سب بندیا، ایک پل وچ رو میٹا جاندے، تو مینو مار مکا بندیا، تو مینو مار مکا بندیا، ہر شین آخر مٹ جانا، ایک رہنا رب دا نا بندیا، نا تھوپرنی نا چھاں بندیا، نا پیورنا نا ماں بندیا۔ میرے بھائی میرے برادر، عظمت والدین ایک عظیم نعمت ہے، اس واسطے انہ دی قدر کرو، انہ دے نال حسن سلوک کرو، اللہ دی قسم اللہ بہارا لگا دے گا، اللہ رونقاں لا دے گا، اللہ تیرے مال اندر تیرے جان اندر اللہ ذوالجلال والاکرام برکتہ پیدا فرما دے گا۔ میں جوانہ کے بھی اپیل کروں گا، اور میری ماما بہنہ جڑیاں جمعہ سننے واسطے آئیاں نے انہاں دے اگے بھی اپیل کراں گا، کوئی اپنے ماں باپ دا دل نہ دکھائے۔ اگر چاہندے ہو تہاڈے روزے قبول ہون، اگر چاہندے ہو تہاڈی نفلی عبادت قبول ہوئے، تہاڈی فرضی عبادت اللہ دی بارگاہ دے اندر قبول ہوئے، پھر میرے بھائی میرے برادر اپنے ماں باپ دے نال نیکی کر، حسن سلوک کر، انہاں دی خدمت کر، اللہ تیری دنیا بھی بہتر بنا دے گا، اللہ تیری آخرت بھی بہتر بنا دے گا۔ اللہ کی دعا ہے کہ سنیا سنایا مولا کریم عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ Para